الحمد لله رب الأرباب ومسبب الأسباب غافر الذنب وقابل التوب شديد العقاب. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان. أولئك هم الراشدون. قال الله تبارك وتعالى في مقام آخر في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. قال النبي صلى الله عليه وسلم: من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں. میری نبی دے جمال ورگا کسی دا حسین و جمال کوئی نہیں. جنہ دا عقیدہ بزرگاں تو علاوہ سجا چوکے کو سبحان اللہ. اوہ لکھاں یوسف دے چان والے کروڑا عیسیٰ دے منن والے. لکھاں یوسف دے چان والے کروڑا عیسیٰ دے منن والے. میرے نبی دے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں. جنہوں نبی دے بانگے نال پیارے سجا چوکے کو سبحان اللہ. نبی دے بانگے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں. میں ماں نو پوچھیا نی ماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے. جواب ملیا نعیم سونا. جواب ملیا نعیم سونا. کسے نے جڑیا ہے بال کوئی نہیں. خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے
جنہ دیا ماما نے اچھی کو سبحان اللہ. خدیجہ پاکے، عائشہ پاکے، حفصہ پاکے، حبیبہ پاکے، زینب پاکے، رقیہ پاکے، کلثوم پاکے، بطول پاکے، حسنین پاکے، علی بھی پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے. نبی دی اہلو ایال ورگا کسی دا اہلو ایال کوئی نہیں. سونے نبی دے جمال ورگا کسی دا حسنو جمال کوئی نہیں. صدیق سونا، فاروق سونا، غنی بھی سونا، علی بھی سونا. نبی دے یارا دے ایمان ورگی کتے بھی مل دی مثال کوئی نہیں. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانا شب المولى کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم ویراں دا کہ جنہاں نے دفاع صحابہ دی خوبصورت محفل سجا کے سانو بیان کرن دا اور آپ احباب نو سنن دا موقع دیتے. اللہ کو دعائے جتھوں جتھوں جیڑا جیڑا صحابہ دے دفاع واسطے تشریف لے کے آئے اللہ تمام دا آنا قبول کر کے اللہ جنت صحابہ دی نوکری نصیب فرما. صفدر آباد تو آن والے ساتھی لاہور تو محترم جناب عامر عبداللہ صاحب ناظم مالیات مرکزی عالمی انہاں دی قیادت اندر آن والے ساتھی فیروز وٹواں تو کلتھی موڑ تو صفدر آباد تو لاگراں تو شرک پور تو اور اس شیخ پرہ دی قیادت ساڑھے بزرگ ساڑھے محترم حضرت مولانا قاری محمد عزیز الرحمن حافظہ اللہ تعالی، حضرت مولانا حافظ محمد لطیف حافظہ اللہ تعالی، حضرت مولانا حافظ محمد عباس حافظہ اللہ تعالی متعن اللہ بطول حیاتہ. اور تساں زیارت فرما رہے علماء دی میں سلام پیش کراں گا اپنے بڑے بھائی حضرت مولانا حافظ حبیب الرحمن صاحب اور اپنے استاد محترم قاری عبد الرحمن شاہد صاحب اور استاد محترم حضرت مولانا قاری محمد نعیم الرحمن شیخبری حافظہ اللہ تعالی کئی مقام ناظم اللہ مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان جنہوں نے اس خوبصورت محفل نو سجائے. اللہ کو دعا کرو اللہ کریم ساڈا ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ رب العزت نے ہر اس بندے واسطے قانون بنائے جڑا پکی توبہ کر لیندے اللہ کریم اس بندے دے گناہاں نو معاف نہیں کرتا بلکہ نیکیاں دے اندر تبدیل کر دیندا. الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. پھر ایسا بندہ کہ جن دے گناہ نیکیاں بن چکے نے اور نبی پاک دی زبان پاک اندروں جنت دی خوشخبری بھی مل چکی. دوران جنگ سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا اکھ مبارک دا ایک ڈیلا تیر لگن دی وجہ تو باہر آ گیا. حضرت ابو سفیان نبی پاک کو آئے اللہ دے نبی دعا کرو اللہ میری اکھ دا نور لٹا دے. اللہ دے نبی فرمان دے نے ابو سفیان دعا کرنا اللہ اکھ دا نور دے دے گا.
اور حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ دی اکھ دا نور واپس آیا بھی، اللہ دے نبی نے ہاتھ پھیرے اکھ دا نور واپس آ گیا۔ نبی پاک فرما دے نے ابو سفیان اکھ لینی ہوں یا جنت دی خوشخبری لینی ہوں؟ حضرت ابو سفیان رو کے آندے نے سنیا اگر اکھ دے بدلے جنت لب جاوے تے سودا مہنگا، مینوں جنت ہی چاہیے۔ کون؟ ابو سفیان رضی اللہ تعالی، جنہوں نے شرم آندی ہے چپ رہو، باقی پڑھو، رضی اللہ تعالی عنہ، جس دے اندر جو ہوندا ہے باہر آ جاندا ہے۔ حضرت ابو سفیان نال دشمنی کا دی ہے؟ سیدنا معاویہ دی وجہ تو۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اج 22 رجب یوم وفات امیر المومنین خلیفۃ المسلمین، مسلمانہ دے پہلے سب نالوں بڑے حکمران، مومنہ دے ماموں، اچھی بولو مومنہ دے، جنہ دے ماموں نے صرف وہ محبت نہ بولو، مومنہ دے ماموں جان دی وفات پا کے، اور کچھ بیمان اج کونڈیاں دے نام تے حضرت معاویہ دی وفات پاک دا جشن منا رہے ہیں۔ آئیے ذرا غور کیجئے، ابو سفیان دا کر اللہ رب العزت دے نبی نے حرم تو بعد، فتح مکہ دے موقع دے حرم تو بعد اگر پناہ گاہ کسی جگہ نو قرار دیتا ہے تو ابو سفیان دے گھر نو قرار دیتا ہے۔ فرمایا جیڑا بیت اللہ اندر چلا جائے انہوں کچھ نہیں کہنا، تے فرمایا جڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی کچھ تے شانہ مقام لے کے دین والے نبی پاک دے چچا عباس رضی اللہ تعالی عنہ۔ کون ابو سفیان؟ نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا، سیدہ فاطمہ دے بچپن دا ایک واقعہ، پھر حضرت امیر معاویہ دی شان پاک اندر میں چند روایات انشاءاللہ تعالی بیان کر کے اجازت چاہواں گا۔ اللہ کو دعا کرو اللہ جب تک زندہ رکھے صحابہ اور اہل بیت دی غلامی اندر زندہ رکھے، اللہ جدو موت آئے سانو انہاں دی غلامی چ شہادت دی موت نصیب فرما۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی مکار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت نال عقیدت رکھنے والو، صحابہ نال محبت کرنے والو، شیخ پورا دے غیرت مند مسلمانوں، میرے نبی کریم نال پیار کرنے والو، اردہ گرتوں آنے والو مسلمانوں، رب کائنات قرآن اللہ کریم نے قرآن کریم اندر 750 تو زیادہ آیات مبارکہ نبی دے بیلیاں دی شان اندر نازل کی دیاں نے۔ میں انشاءاللہ بالکل شارٹ کٹ کرتا جاواں گا، علماء دی کثیر تعداد ہے، انشاءاللہ مفصل بیانات ہونگے، توجہ میرے والے رکھیو۔ اللہ فرماتے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ ہم الراشدون۔ اللہ فرماتے ہیں مسلمانوں جڑے ایمان دی وجہ تو رب کائنات نے ہر مومن نو عزت دتیاں نے، اللہ نے اس ایمان نو نبی دے پہلیاں دے سینیاں دی وجہ تو عزت دتیاں نے۔ آئیے ذرا غور کیجئے، سیدہ روندیاں روندیاں اللہ دے نبی پاک کول آئیاں، استاد محترمہ کے تشریف لے آؤ، سیدہ فاطمہ روندیاں روندیاں میرے نبی پاک کول آئیاں، اللہ دے نبی نے نبوت دا نواں نواں اعلان کیتا ہے۔ توجہ میرے وال کریو، اللہ دا واسطہ جی میں چند منٹاں دا پرونا دھیان میرے ال کریو۔ سیدہ روندیاں روندیاں نبی پاک کول آئیاں، آ کے آندیاں نے ابو مینوں ابو جہل نے تھپڑ مارے، اللہ دے نبی نے سینے نہ لگایا، فرمایا بیٹی فاطمہ صبر کرو، اللہ اس بے ایمان نال آپ نبڑ لے گا۔ سیدہ بچپن دے اندر روندیاں روندیاں اپنے ابو
ابو جان نو کہندیاں نے اے میرے سونے ابو جی اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم مینوں نہیں پتا میرے نال چلو تے مینوں بدلہ لے کے دیو اللہ دے نبی فرماندے نے بیٹی فاطمہ نواں نواں نبوت دا اعلان کیتا بیگانے تے بیگانے میرے اپنے بھی دشمن بن گئے نے میرے رشتہ دار بھی میرے دشمن بن گئے نے ہاں فاطمہ اگر تیرے دل نو ٹھنڈک انج پئے گی کہ ابو جہل کولوں بدلہ لینے چاہیے ابو سفیان مکے دا چودھری ہے ابو سفیان کو چلیاں جاؤ جا کے کہنا چاچا میں محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہاں مینوں ابو جہل نے بلا وجہ مارے حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم ہے دشمنیاں اپنی جگہ پہ عداوتاں اپنی جگہ تے لڑائی جھگڑے اپنی جگہ پہ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں نبی دی بیوی تے مومنہ دی ماں ذرا محبت نال بولو مومنہ دی جنہ دی ماں سجاد چوکے ایمانی غیرت جگا کے بولو مومنہ دی النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم ابو سفیان نے جے کلمہ نہیں پڑھیا میرے نبی نے ام حبیبہ دا رشتہ منگے اللہ دے نبی نو نہ نہیں کی تھی حضرت ام حبیبہ دا نکاح دے دیتا ہے اللہ اکبر اللہ بڑی مشہور روایت ہے ایک دن ابو سفیان اللہ دے نبی دے گھر مبارک اندر آیا حضرت ام حبیبہ نے نبی پاک دا بسترا کٹھا کر دیتا فرمایا ابو میرا سونا پیغمبر پاک تسی اجے کلمہ نہیں پڑھیا اللہ دے نبی پاک نال پیار کرنے والو اس روایت تو پتہ چل دے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا لیکن اپنی بیٹی دا نکاح نبی پاک نال کر دیتا ہے اللہ اکبر اللہ ابو سفیان اپنے ڈیرے تے بیٹھا اپنی تلوار نو تیز پیا کر دے سیدہ روندیاں آئیاں نے جدوں فاطمہ نو روندیاں ویکھیا ابو سفیان نے اپنی تلوار نو پرا رکھیا اٹھ کے حضرت فاطمہ نو سینے نہ لایا میری بیٹی فاطمہ کیوں رونی ہے فرمایا چچا ابو سفیان میں محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں جی بیٹی فاطمہ فرمایا میرے ابو نے بھیجے ابو جان نے مینوں تھپڑ مارے میرے نال چلو مینوں بدلہ لے کے دیو ابو سفیان نے نال ٹوریا اللہ ابو جان مکے دے چودھریاں نال حرم پاک دے سین دے اندر بیٹھے ابو جان مکے دے حرم دے سین دے اندر بیٹھے حضرت ابو سفیان نے اپنی اللہ تین کمان نو پکڑیا تین کمان پکڑ کے ابو جان دے سر تے ماری سر پھاڑ دیتا گرے بان پکڑ کے کھڑا کیتا سیدہ نو اپنی گود اندر اٹھایا فرمایا فاطمہ اس بے ایمان دے چہرے تے تماچا مار ابو داؤد اندر روایت موجود ہے غور کیجئے اللہ اکبر اللہ سیدہ نے منہ تے تھپڑ ماریا رونا خوشی دی اندر بدل گیا ابو سفیان چودھریاں دی موجودگی اندر کہندے اوے چودھریو کان کھول کے سن لو ساڈی لڑائی محمد صلی اللہ نہیں پڑھ دے صلی اللہ وہ کی کرنے زبان دا جے درود نہیں پڑھنا صلی اللہ علیہ وسلم نالے انہیں گھر والیاں نو تنگ نہیں کرنا اللہ اکبر اللہ جنی آج تو بعد پیغمبر دی بیٹی دے بارے اکھاں کٹیاں اکھاں نکال دے گا حضرت فاطمہ ہنسدیاں اللہ دے نبی پاک کو آئیاں میرے نبی نے سینے نہ لایا ماشاءاللہ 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 اللہ اکبر خطیب اسلام اللہ عظمت صحابہ مقام صحابہ علماء اہل حدیث مفتی عتیق الرحمان صاحب مولانا ابو بکر صدیق معاویہ صاحب اللہ سیدنا ابو سفیان شان سیدنا امیر معاویہ اللہ میں قربان جاواں ذرا صحابہ مولانا ابو بکر صدیق صاحب اللہ زندہ باد توجہ میرے مال کرے ماشاءاللہ علماء دی جماعت آ گئی ہے علماء دی جماعت آ گئی ہے مرکزی دے قائدین بھائی عمر عبداللہ تسی بھی اگے تشریف لے آؤ توجہ کرے میں آخری باتاں کراں اللہ اکبر اللہ میرے نبی پاک دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ آندیاں نے ابو
چاچے ابو سفیان نے بدلہ لیا ہے تے بدلہ لینے والی اخیر کر دیتی ہے ہن ہاتھ اٹھاؤ نا ابو سفیان واسطے دعا کرو نا اللہ ابو سفیان نو ابو سفیان دے گھر والیاں نو اسلام دی دولت نال مالا مال کر دے سیدہ فاطمہ دعا کروا رہی نے میرے نبی پاک دعا کر رہے نے اللہ دی قسم ہے پھر موقع آیا کیڑا موقع اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين اللہ افواجا رحمان کہندے فوج در فوج رحمان کی کہندے اوہ جی بولو رحمان کی کہندے پر شیطان کہندے 4-5 ہی رہ گئی سن ہن رحمان دی مننی ہے شیطان دی مننی رحمان والے بولو کی نہیں مننی ہے اچھی آواز نال جنوں اللہ نے زبان دیتی ہے کی نہیں مننی ہے فوج در فوج حضرت امیر معاویہ فرماندے نے توجہ میرے وال کریو ہر آندے جاندے بندے نو ویکھو گے تے پچھلی گل بھول جائے گی دھیان میرے فرمایا میرے دل چ اسلام دی تڑپ بڑی دیر تو کدوں جدوں حضرت خبیب نو سولی تے چڑھایا جا رہے ہیں خبیب سولی دا پھندا گل اندر ہے کوئی خبیب دے نو پیا کٹ دے کوئی تلوار دے پھٹ پیا لاندے کوئی تیر دی نوک نال چوب دے فرمایا میں بھی اس مجمع چ موجود ہاں اللہ اکبر حضرت خبیب نے اللہ وال آسمانہ وال ویکھیا توجہ میرے وال کرو یار آسمانہ وال دیکھیا اور ویکھیا کہ اللہ انہاں نو پہچان لے انہاں نو پہچان تیرے نبی دے یار دے دشمن میرے ابو سفیان نے میرا ہاتھ پکڑیا اور مینوں زمین تے لٹا دیتا کیوں عرب اندر بات مشہور ہے کہ جدوں کوئی بد دعا دے زمین تے لیٹ جاؤ بد دعا دا اثر زائل ہو جاتا ہے حضرت معاویہ فرماندے نے میں اپنے ابو نو آکھیا اے تے اس بندے دا غلام ہے جنوں تسی نبی بھی نہیں ماندے سچا بھی نہیں ماندے اندی بد دعا کیویں لگے گی ابو سفیان کہندا ہے بیٹا معاویہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام ہے انہیں بد دعا دے دیتی ہے تے لگ جانی ہے حضرت معاویہ فرماندے نے لوکو میرے دل چ اسلام دی پہلی چنگاری میں کئی باری اپنی امی نو آکھیا اماں میرا دل کر دے میں کلمہ پڑھ لواں پر ماں باپ دا ڈراوا دے کے تمکا تمکو کے مینوں چپ کرائی رکھیا پھر فتح مکہ حضرت امیر معاویہ نے کلمہ پڑھیا حضرت ابو سفیان نے کلمہ پڑھیا حضرت ہندا نے کلمہ پڑھیا آئیے ذرا غور کیجئے سیدنا ابو سفیان اللہ دے نبی پاک نو کہندے نے سونیا میرے پتر دی لکھائی بڑی چنگی ہے میرا پتر کتابت بڑی چنگی کر لیندے میرے بیٹے معاویہ نو اپنا کاتب بنا لو اللہ دے نبی فرماندے نے اوے ابو سفیان میرا کاتب بناندیاں گلاں کرن مینوں اللہ نے آسماناں تو حکم دتا ہے میں معاویہ نو قرآن دا کاتب بنا لوا معاویہ نو وحی دا کاتب بنا دیا تے قرآن پاک لکھن والیاں دے بارے اللہ اکبر اللہ کاتب قرآن دے بارے اللہ دی وحی لکھن والیاں دے بارے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بیدی سفرہ کرام بررہ اللہ فرماندے نے بڑے معزز لوگ نے بڑے عزت والے لوگ نے بڑے بزرگوار لوگ نے جڑے اللہ دے کلام نو لکھ دے دے جنہ دے حقاں دے اندر اللہ دا کلام ہے توجہ میرے وال رکھیو کون سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس نو آکھیا گیا اے عبداللہ معاویہ ایک وتر پڑھ دے نے ایک وتر پڑھ دے نے فرمایا معاویہ دے بارے کچھ نہیں کہنا معاویہ فقیہ ہے معاویہ بڑا سمجھدار آدمی ہے معاویہ دین نو ساڈے نالوں بہتا سمجھن والا ہے کیونکہ نبی پاک دیاں دعاواں اللہ معاویہ نو ہادی بنا اللہ معاویہ نو مادی بنا اللہ ہدایت والا بنا ہدایت دا سر چشمہ بنا اوے لوگو آخری باتاں توجہ نال سنیو حضرت معاویہ سفر تو واپس آ رہے نے اللہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں دا حجرہ حضرت ام حبیبہ دے حجرہ پاک اندر آئے حضرت ام حبیبہ نے ویکھیا میرا ویر سفر تو واپس آ رہے سر دے اندر رہے تے
سر دے اندر مٹی ڈلی ہوئی ہے. فرمایا معاویہ میرا ویر زمین تے پوے نا تیرے سر تے آئے لگاواں تیل لگاواں. حضرت معاویہ بیٹھ گئے. اما جی سر دے اندر تیل لا رہی نے. نبی پاک تشریف لے کے آئے. دوواں بہناں بھراواں دا پیار ویکھیا. اللہ دے نبی مسکرا کے آندے نے نی ام حبیبہ لگدے معاویہ نال بڑا پیار کرنی ہے. جی اللہ دے نبی میں معاویہ نال بڑا ہی پیار کرنی ہاں. فرمایا ام حبیبہ اللہ اکبر اللہ خوش ہو جا. زمین تے مصطفیٰ پیار کر دے, عرش بری تے خدا پیار کر دے. رضی اللہ نبی پاک نے خود خوشخبری دی تھی. زندہ اللہ دے نبی فرماندے نے معاویہ اللہ تینوں میری امت دا بہت بڑا حکمران بنائے گا. میری امت نال پیار والا محبت والا شفقت والا معاملہ کرنا ہے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی حضرت حسن تے حسین رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی خطبہ دے رہے نے. دوویں شہزادے ممبر دی طرف آ رہے. بڑی معروف روایت. اللہ دے نبی نے ایک دا متھا چومیا دوجے دا گلا چومیا. فرمایا جنہ گلا چومے شہید ہو جائے گا. اچھی بولو کی ہو جائے گا؟ جڑا حسین دی شہادت دا منکر اللہ دی قسم او بے ایمان رب دی جنت دی خوشبو بھی پا سکدا. فرمایا جنہ متھا چومے مسلمانہ دے دو عظیم گروہ, مسلمانہ دے دو عظیم گروہ یعنی سیدنا معاویہ اور سیدنا علی دے درمیان سلو. حضرت حسن نے خود بیعت کی تھی, پھر حضرت حسین کو بیعت کروائی. بکواس کی جاندی ہے. حضرت معاویہ دے دور چ حضرت علی نو گانا کڈیاں جاندیاں سن. حسن تے حسین وظیفہ لے رہے نے. وظیفہ حضرت معاویہ کو مہانا یہ ہو سکتے کہ ایک بندہ باپ نو گانا کڈواوے تے پتر اون دے کولوں وظیفہ لے تے پھر پتر حسنین کریمین جیسے. اللہ اکبر. اللہ نبی پاک نے فرمایا اول جیش من امتی یغزون البحر قد دوجہ. بخاری دی روایت ہے. فرمایا میری امت دا پہلا لشکر جڑا پانی دا جہاد کرے گا اللہ نے پورے لشکر تے جنت نو اچھی بولو نو شاکے چوپر وہ باقی بولو جنت نو. نبی پاک دی پیاری صحابیہ حضرت ام ہانی. بڑیاں لمبیاں روایات نے انشاءاللہ علماء تو انہوں سنان گے. کون معاویہ؟ واشان امیر معاویہ دا بن دین دا خدمت گار آیا. جس علم اسلام دا چایا ہے, جس علم اسلام دا چایا ہے, او عرب و جمتے چھایا ہے, او عرب و جمتے چھایا ہے. وہ توڑے زور کے رانیاں رومیاں دے, توڑے زور کے رانیاں رومیاں دے بن دین دلمبر دار آیا. واشان امیر معاویہ دا بن دین دا خدمت گار آیا. جنوں آقا آپ امین آکھن تے جبرائیل کمین آکھن, تے جبرائیل امین آکھن. او لکھے رب دیاں پیاریاں ایتانوں, لکھے رب دیاں پیاریاں ایتانوں قرآن دا پہرے دار آیا. جنہوں معاویہ نال پیار دو میں ہاتھ چوک کے کہو سبحان اللہ. سارے نہیں بولے کہ مانی غیرت جتا کے ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. باشان امیر معاویہ دا بن دین دا خدمت گار آیا. آقا نے آپ دعا کی تھی منظور نبی دے خدا کی تھی, منظور نبی دے خدا کی تھی, منظور نبی دے خدا کی تھی. انہوں ہادی مادی ہادی مادی سائیں آکھے, انہوں ہادی مادی سائیں آکھے. اسلام دایو جرار آیا.
باشان امیر معاویہ دا بن دین دا خدمت گار آیا اسلام دا شیر جوان آیا فوجاں دی کرن کمان آیا فوجاں دی کرن کمان آیا اندے نام تو رافضی ڈر دینے اندے نام تو کالے ڈر دینے ہر باطل نو للکار آیا باشان قائد اہل حدیث علامہ طارق محمود یزدانی صاحب زندہ باد ماشاءاللہ باشان امیر معاویہ دامن دین دا آخری دو شیر توجہ نہ سماعت کرے ہو ماشاءاللہ باشان امیر معاویہ دامن دین دا خدمت گار آیا او جیڑا اٹھیا عربستان وچوں جیڑا اٹھیا عربستان وچوں توجہ میرے وال او جیڑا اٹھیا عربستان وچوں بن دین دا خدمت گار آیا او رب اس داروب بتایا ہے او عرب و عجم تے چھایا ہے او عرب و عجم تے چھایا ہے رب اس داروب بتایا ہے جس کافرانو تر پایا ہے جس مشرکانو تر پایا ہے جس رافضیانو تر پایا ہے وہ جیڑا حاکم 19 برساں دا جیڑا حاکم 19 برساں دا تدبیراں دا شاہکار آیا سونے نبی دے اور وزارہ صحابہ آخری جملہ ہر غیرت مند مسلمان سجا ہاتھ چوک کے صحابہ دی عزت بیان کرے گا سونے نبی دے اور وزارہ صحابہ واہ واہ نہیں بولے جن دی لکڑ دی بات تھلے رکھے باقی محبت نال اٹھا کے کہو واہ واہ اور خوش قسمت و صحابہ دے دفاع اندر آئے ہو کئی مولویاں دے دفاع اندر آئے نے اللہ انہوں بھی ہدایت نصیب کرے صحابہ والے غیرت نہ بولے ہو سونے نبی دے اب ذرا صحابہ واہ واہ پھر بولو واہ واہ مومن تے فرض ہریان بولے جب تک ہے چل دی زبان بولے پل پل ہمیشہ سہسا صحابہ واہ واہ السلام دوست اگر تھوڑے جے پیچھے ہو جاتے اگے جگہ تانگے ذرا تھوڑی جگہ کھلی ہو جائے اے ذرا تھوڑے جے دوست اے پیچھے جگہ